بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں تے جیدے نادیاں قسم عرش تے رب چاہے اس ناں ورگا کوئی ناں نہیں تے جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں. ہاں چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے او جس چھاں ورگی کوئی چھاں نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسطے ہے. ان تھوڑا گناہ کس دیو. جزاکم اللہ بارک اللہ. حضرات محترم، میرے بھائیوں، سننے والی اسلامی روحانی ماں اور بہنوں، اگر کسی قوم نو شکست دینا مقصود ہوئے، کسی قوم نو تباہ کرنا ہوئے، نیست و نابود کرنا ہوئے، اگر کسی قوم دیاں جڑاں وڈڑیاں ہون، انج کہہ لو تے لوگ جڑے نہ سیانے ہو کہندے نے کیوں نہ دے نوجوانا تے قبضہ کر لو، قوم آپ ہی تباہ ہو جائے گی. اور یقینی بات ہے، نوجوانا دے سراں تے قوماں راج کر دیاں نے. جس قوم، جس گروہ اور جس جماعت دے نوجوان ہی خراب ہو جان، اس قوم نے ترقی کی کرنی ہے. اور جس ملت دے نوجوان دی شب زندہ ہوئے، تہجد گزار ہون، اس قوم نو ترقی کرن تو کوئی نہیں روک سکدا. جن نوجوانوں دے دل اندر اسلامی تہذیب ہے اور جنہاں دے دلان دے اندر اسلام اور دین دی محبت موجود ہے، تے پھر ایسی قوم نو کوئی نیچا نہیں دکھا سکدا. اگر عصر حاضر اور موجودہ وقت نو دیکھیا جائے، اس معاشرے دے نظریات و خیالات نو نظر دوڑا کے ذرا تجربہ کیتا جائے، معاشرے دے اندر نظر دوڑائی جائے، تو سانو نظر آئے گا ساڈی ملت تے قوم دے جوان ہیں تے نام دے مسلمان، لیکن ساڈے جواناں دے افکار اور سوچ تے قبضہ یہود و نصارہ دا. اج دے ساڈے نوجواناں دے ذہناں تے تے سوچاں تے قبضہ جڑا ہے وہ ہندوؤں دا ہو چکے ہے، وہ یہود و نصارہ دا ہو چکے ہے. اے دے قصور وار اسی خود ہاں کہ ساڈے نوجوان نسل تباہ ہو گئی. پھر یقینی بات ہے کہ سارے دا سارا قصور والدین دا، جڑا خود تے پانچ وقت دا نمازی ہے، لیکن بیٹے بیٹے بے نماز نے، انہاں نو کدی نہیں کیا. وہ کہندا کی کریے جی، گلا ہی نہیں مانتے، خود گانیاں تو توبہ کیتی ہے، دا بیٹا چھت تے پتنگ اڈا رہا ہے، خود تے جناب بے حیائی تو، بدکاری تو، میوزک تو، ہر طرح دی برائی تو بچدا ہے، لیکن ایدی اولاد ہر برے کام وچ ملوث ہے تے کہندا ہے گل ہی نہیں مندے. میرے محترم بھائیو، اللہ دا قرآن اور نبی پاک دا فرمان کہندا ہے کہ غور کرو، اور اللہ نے انسان نو روز مرہ دے ایام دے اندر پیش آن والے مسائل تو اللہ نے قرآن نے آگاہ کیتا ہے، اور انسان دی زندگی دے ایک ایک موڑ دا ذکر اللہ نے قرآن اندر کیتا ہے. بندہ قرآن پڑھے تے صحیح، قرآن تو نصیحت لوے تے صحیح، لیکن واحد بات ہے یہ ہوئی کہاں گا کہ کوئی بھی مسلمان آج قرآن تو نصیحت وصیت لین واسطے تیار ہی نہیں.
اللہ فرماندے نے افلا یتدبرون القرآن ام علی قلوب، اللہ فرماندے نے انہاں نوں کی ہو گیا ہے، یہ قرآن تے تدبیر نہیں کردے، قرآن تے غور و فکر ہی نہیں کردے۔ اللہ قلوب اقفال ہوا، اللہ دا قرآن میرے تواڈے سامنے میں، اللہ نے ہودی ضمیر لا کے تے لوکاں نوں کہیا اس قرآن تے تدبیر کرو، اس قرآن نوں سمجھو۔ اقفال ہا، انہاں دے دلاں نوں تاڑے لگ گئے نے، انہاں نوں کی ہو گیا مسلماناں نوں، قرآن تے تدبیر نہیں کردے، قرآن تے غور و فکر نہیں کردے، قرآن بیٹی دی عزت بچاندا ہے قرآن نہیں پڑھدے، قرآن غیرت دا درس دیندا ہے قرآن نہیں پڑھدا، قرآن حیا دا درس دیندا ہے قرآن نہیں پڑھدا۔ اللہ فرماندے نے انہاں نوں کی ہو گیا، ام علی قلوب، انہاں دے دلاں نوں تاڑے لگ گئے۔ اللہ کرے کہ ساڈے دلاں نوں اللہ انہاں شیطانی تاڑیاں تو کھول دے اور اللہ پاک سانو قرآن نوں سمجھن دی توفیق عطا فرمائے۔ اور یقیناً تے کہیے تے کہندے نے جناب قرآن اتے عمل کرنا بڑا مشکل ہے، دین اتے عمل کرنا بڑا مشکل ہے، داری رکھنی مشکل ہے، سنت تے عمل کرنا مشکل ہے۔ نہ میرے محترم بھائیو استطاعت دے مطابق اللہ نے کسے تے تکلیف ڈالی ہے تے استطاعت دے مطابق ڈالی، اور اللہ دے قرآن نے جدوں ماں دے پیٹ وچ بچائے اللہ پاک نے تربیت تے خیال ادوں ہی رکھنا شروع کر دیتا ہے اولاد دی تربیت دا، اور اللہ پاک نے قرآن پاک دے اندر بیٹے دی فکر ادوں دسی ہے جدوں نو ماں دا ہے تے ماں دے پیٹے چ۔ سبحان اللہ، اللہ دے قرآن تے غور کیجئے، فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ وَمَنْ يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ فرمایا لوگوں ویکھیا جے کتے تواڈا مال تے تواڈی اولاد کتے توانوں فتنے اندر مبتلا نہ کر دے بے، مومنو تواڈا باپ تے مومن ہے، تیرا بیٹا وی مومن ہے۔ تے فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو میں تواڈا رب تواڈے نال مخاطب ہاں، لا تلہکم اموالکم ولا اولادکم، دیکھے آج کتے تواڈا مال تے تواڈی اولاد توانوں ہلاک نہ کر دے بے، کدرے تواڈا رزق توانوں ہلاک نہ کر دے بے۔ اور یقین جانو اس قرآن دی ایت تے غور کرو تے سمجھ آندی ہے، اللہ فرماندے نے ویکھے آج کدرے تواڈا لڑکا تواڈا بیٹا توانوں جہنم دے گڑے دے اندر نہ سٹ دے بے، تواڈی بیٹی جہنم دے گڑے اندر نہ سٹ دے بے۔ اللہ جی سمجھ نہیں آئی، میرا بیٹا ہوئے جنوں میں مزدوری کر کے کما کے کھلانا واں پلانا واں، اللہ سونے ان دے واسطے میں محنت کرنا تے او مینوں کہ جہنم دے گڑے چ سٹھے گا؟ تے میرے سونے ذرا توجہ کرو، توجہ میرے ول کرو، اللہ فرماندے نے ہاں ہاں ان ذکر اللہ، کدرے تیرا بیٹا تینوں تیرے ذکر تو جناب غافل نہ کر دوے، قصوروار اللہ نے تینوں ٹھرایا ہے، جدوں تیرا بیٹا بے نماز ہوئے گا مجرم تو میں، جدوں تیرا بیٹا چگل خور ہوئے گا اے باپ اے والد مجرم تو میں، جدوں تیرا بیٹا دنیا دے اندر گناہاں در مبتلا ہوئے گا تے انساناں مجرم تو میں، قصوروار تینوں ٹھرایا جا رہا۔ رب نے تینوں کہا ہے، اللہ پاک نے والدین نو کہا ہے، جدو تیری اولاد پٹھیاں کماں چ جائے گی رب کہندا مجرم تو ہے۔ اور صحیح البخاری دی
عزیز ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا کلکم رائن و کلکم مسئول عن رعیتہ. میرے محبوب پیغمبر فرماتے ہیں قیامت والے دن اپنی رائیاں دا سوال مسئول کو کیتا جائے گا. مسئول ہوندا ہے جدے کول سوال کیتا جائے تے ہر گھر دا بندہ سربراہ مسئول ہے. تے میرے محبوب پیغمبر لکھے سلام فرماتے ہیں باپ دے کولوں اولاد دا پوچھیا جائے گا, او دے کولوں جناب او دی بیوی دا پوچھیا جائے گا. قیامت والے دن سارے سوال رب دی عدالت لگنی ہے. تے عورت میرے پیغمبر فرماتے ہیں رب دے سامنے لیا کے کھڑا کر دیتا گیا ہے اس عورت نو. تے اور اللہ تعالیٰ فرماتے ہیں تے دے تے گناہ ہی بہت زیادہ نے, انہوں جہنم دے اندر لے جاؤ. عورت کہے گی اللہ سونیا میری بھی بات سن لو. ہاں بی بی بول کی کہنا چاہنی ہے, اے کہندی ہے اللہ سونیا اج تک میرے باپ نے مینوں پردہ کرن دا کیا ہی نہیں سی تے میں مجرم کیویں ہو گئی ہاں. اج تک میرے باپ نے مینوں چنگا حکم دتا ہی نہیں سی تے میں کیویں ہو گئی ہاں مجرم. اللہ پاک فرمائے تے اپنے باپ دے جناب افکار دیکھ دی رہی سا. میرا باپ بھی فلمہ دیکھتا سی, میرا باپ بھی جناب آپ تے چلو چنگا تھوڑا بہت کام کر لیا لیکن آج تک انہیں میں نیکی دا حکم نہیں دیتا. آج تک اللہ فرمان گے اے دے باپ نو بلاؤ نا, اس عورت دے باپ نو بلایا جائے گا. اللہ پاک فرمان گے ہاں بھی دس انہوں چنگا اپنی بے بیٹی نو حکم دیتا سی کے نہیں, انہوں پردے دا حکم دیتا سی کے نہیں. ایک بھی کہا اللہ میں تے دولت تو فرصت نہیں سی مل دی, میں تے کاروبار تو فرصت نہیں مل دی سی. اللہ فرمان گے آج تیری بیٹی کلی جہنم نو نہیں جائے گی, تمہیں یہ دے ناری جہنم نو جائے گا. آج تم کلا نہیں جہنم نو جائے گا, آج تیری بیٹی دے تمہیں, آج تیری بیٹی کلی نہیں جائے گی, تم نار جائے گا اپنی بیٹی دے. تے میرے نبی فرماندے نے قیامت والے دن عورت ایک اے جڑی نا ایک ہور بی بی آئے گی تے اے بحثیت بیوی تے خامد نو بلایا جائے گا. تے میرے ماندے نے اے عورت باحسیت بیوی جہنم نو جان لگی ہے. تے اللہ فرماندے نے بی بی تیرے تے گناہ ہی بہت زیادہ نے, اے کہے گی اللہ سونے ہم میرا قصور کوئی نہیں سی, میرے سر دے سائی نے مینوں منع نہیں سی کیتا, میرے خامد نے مینوں روکیا نہیں سی, نیکی دی دعوت نہیں سی دتی. فرمایا دا لیاؤ خامد, خامد بلا کے لے آندا جائے گا. خامد نو اللہ پاک کہن گے تو اپنی بیوی نو کو چنگا حکم دتا سی پردے دا کو روزے دا کو نماز دا, اے کہے گا اللہ مینو دنیا داری تو فرصت نہیں سی, اللہ سنیا تے گھر دا معاملہ اے سنبھال دی سی. اللہ فرمان گے کلی بیوی تیری جہنم نو نہیں جائے گی, تم ہی دے نال جہنم نو جائے گا. تیسرا ایک بندہ ہے تے میرے نبی فرماندے نے اے وی بے پردہ بی بی ہے تے جہنم دا چلان کٹیا گیا. تو جو میرے وال تکبیر مسجد والے لاہوریو غور کرو, باپ بھی بیٹھے ہو, خامد بھی بیٹھے ہو, بھرا بھی بیٹھے ہو. میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن اس عورت دا وی چلان جناب جہنم لکھیا گیا ہے. تے جہنم وال بی بی دا اعلان ہویا تے فرشتے پکڑ کے لے جان لگے نے. تے صحیح البخاری دی حدیث ہے بی بی کہے گی اللہ سونے ذرا میری بھی گل سن لیجئے. ہاں بی بی بول کی کہنی ہے, کہندی اللہ سونے میرا پتر تے بہت نیک سی, انہیں کدی کیا ہی نہیں سی کہ ماں پردہ کر, ماں نیکی دا کام کر. میرے محبوب پیغمبر فرماندے نے کلی دی ماں نہیں جائے گی, یہ دا پتر بھی جہنم نو جائے گا. کنے ہو گئے باپ, خامد, بیٹا, تے اگے کو ہور بندہ رہندا ہے. میرے نبی فرماندے نے بی بی کہندی اللہ سونیا میں جوان ساں تے میں ڈرامے ویندی ساں, فلماں ویندی ساں, اج دے دور دی گل کرنے ہاں نا, میں فلماں ویندی ساں, میں ڈرامے ویندی ساں, میں بے پردہ بازاراں چ جاندی ساں. تے ربا سونیا اے بھین ہے,
بہن ہے بحثیت بہنا عورت دے روپ دے اندر رب دے سامنے کھڑی رب فرما دے نے چھوڑ دے انہوں جہنم وچ اے عورت کہے گی اللہ سونے آن پہلا میں میرے سامنے میرے ذرا برا نوں تے کرو میرے برا نوں تے بلاؤ میرے ویرے نوں تے بلاؤ نا جڑا کلا میرا قصور کڈیا جا رہا ہے میرا کلی دا قصور نہیں میرے برا نے اج تک مینوں نیکی دی دعوت نہیں سی دتی تے اللہ فرمان گے او بھراوا ادھر آئے نا اج تیری بھن کلی جہنم نو نہیں جائے گی تم ہی برا دے نال ہی جائے گا چھڈ دیو گا فلا ایویں کوڑیاں کہانیاں ایک دن رولن گیاں تیریاں جوانیاں جوانی تے مان کرنے آنا جوان بڑا ہوا میں چھٹ دیو گا فلا ایویں کوڑیاں کہانیاں ایک دن رولن گیاں تیریاں جوانیاں او تیرے نالو چنگے چنگے ٹر گئے جہان تو او بھی ہاتھ تو بیٹھے ایویں سونی جی جان تو تے نہیں او یقین ہمدا ویکھ لے تو جا کے پیاں قبراں نشانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں تے جوانی رب دتی ہے نا اولاد دی تربیت تے اپنے رب وچ کی ویکھیا ہے قصور خی او کس گلوں سر تیرا رب کو دور خی او جن نے بخشیاں تینوں اے سونیاں زندگانیاں ایک دن رلن گیاں تیریاں جوانیاں ہن اللہ پاک نے فرمایا فرمایا یا ایوہ الذین آمنوا کو انفسکم و اہلیکم نارا فرمایا ایمان والیو اپنے آپ نو بھی بچاؤ نا اپنے اہل نو بھی بچاؤ نا اللہ سنیا کدے تو فرمایا جہنم تو بچا لو نا اج دنیا دی گرمی برداشت نہیں اج درجہ حرارت سینٹی گریڈ پنجاب تے 55 دے قریب ٹر جاوے تے بندہ مرن والا ہو جاندا ہے لیکن ذہن اندر خیال کرو اے تے اج دی گرمی ہے میرے سونےو او قیامت دی گرمی تے جہنم دی گرمی ذہن اندر لے آؤ جتھے ماں نہیں ہوئے گی جتھے باپ نہیں ہوئے گا جتھے کوئی دوست یار اگیار او دی دوستی او دی وجہ وچ کم نہیں آئے گی اللہ فرماندے نے اے تے ایک درجہ گرمی دا اے او 99 درجے زیادہ جہنم دی گرمی ہوئے گی کو انفسکم اوئے مسلمانوں کو انفسکم ماسٹرو کو انفسکم حکیمو کو انفسکم و اہلیکم نارا جے تو عدالت دے اندر کھڑا تے کو انفسکم و اہلیکم نارا فیصلے درست کر اپ جہنم دی اگ نو سامنے رکھنا اور توجہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اپنی اولاد دی تربیت کنج کیتی ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا ایک دن میرے نبی دی لاڈلی بیٹی ہے آ گئی ہے میرے مصطفیٰ کول تے آ کے عرض کر دیئے آ ویکھو ابا جان ہاتھ کام کر کر کے چھالے بن گئے نے ہتھاں تے کوئی ایک غلام دے دیو یا کوئی ایک لونڈی دے دیو تے میرے محبوب پیغمبر فرماندے نے میرا پتر فاطمہ گل سن اے تے ہاتھ دے چھالے نے جڑے برداشت ہو جان گے لیکن میری اے تیے میں تیرا بابا تینوں ایک وظیفہ دسنا رات نو سون لگیاں سبحان اللہ الحمدللہ اللہ
اللہ اکبر دا وظیفہ کر لیا کر، اللہ رات بھر دن بھر دیاں تھکاوٹاں دور کر دے گا۔ اور میرے سونےو، میرے پیغمبر دی بیٹی فاطمہ، اوئے سونےو، جدوں بھی امید دے نال میرے پیغمبر دی بیٹی ہونا تے میرے پیغمبر دی بیٹی نے کی کرنا تے اللہ دے پیغمبر دے گھر دا خیال کرو۔ میرے پیغمبر دی بیٹی دی تربیت، میرے نبی دی بیٹی نے نالے آٹا گوندنا، نالے پڑھنا سبحان اللہ الحمدللہ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ میرے پیغمبر دی بیٹی نے نالے روٹی بنانی تے ادھر زبان چپڑ دی جانا الرحمن علم القرآن۔ ہر گھر دا گھر دے در گھر دے کم کا جو رہنے ادھر زبان تے قرآن دیاں تلاوتاں جاری نے۔ ایک وری میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، بیٹا فاطمہ مینو تیرے نال پیار ہے، مگر اے میری تھی یہ فاطمہ جہنم دی اگ تو آپ ہی بچنا میں۔ اے نہ سمجھی کہ میرا ابو محمد صلی اللہ علیہ وسلم رب دا رسول وے، اللہ دا نبی ہے تے میں نبی دی بیٹیاں میں بچ جاواں گی۔ فرمایا میری یہ تھی اے ملی اے ملی اے ملی اے ملی اے ملی اے ملی، اے میری بیٹی فاطمہ کوئی عمل کریں گی تے محمد دی بیٹی نو جنت تائی ملنی ہے، عمل کریں گی تے جنت ملے گی، ایویں عمل تو بغیر محمد دی بیٹی نو بھی جنت نہیں مل سکدی۔ جے نبی دی بیٹی نو جنت نہیں مل سکدی عمل تو بغیر تے اج دے پیر نو لب جائے گی؟ اج دے جناب مرید نو او گارنٹی دیندا ہے تو نیکیاں کر تے بھاویں نہ کر میں تینوں لکھ کے دتا ہے تو جنتی ہے۔ بیڑا غرق معاشرے دا کیتا ہے اور نوجوانا دی تربیت نو خراب کیتا ہے۔ اللہ کرے کہ ساڑے نوجوانا دے دلاں چ قرآن دا نور آ جائے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر فرماتے نے، آپ قرآن پاک آیا رب دے پیغمبر تے فرمایا، انما اموالکم و اولادکم فتنہ۔ اللہ دے قرآن دا دوسرا مقام، اللہ فرماندے نے لوگو تواڈا مال تے تواڈی اولاد تواڈے واسطے فتنہ ہے، تواڈا بیٹا بیٹی تواڈے واسطے فتنہ ہو سکدے نے۔ میرے سنو، انہاں نوں چنگے راہ تے لا کے جاؤ۔ ہن دیکھنا دیکھنا آئندہ تربیت میرے محبوب پیغمبر محمد رسول اللہ دی زبان تو سنیے۔ اپنے بیٹیاں نوں قرآن دے قریب کنج کرنا ہے، اپنی بیٹیاں نوں قرآن دے نزدیک حدیث تے پیغمبر دے دین دے نزدیک کنج لے آونا ہے۔ انہاں دی تربیت کنج کرنی، اللہ تربیت کر رہا ہے۔ میرے محبوب علیہ السلام کولوں پوچھئے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم، میرے تواڈے تیاں پوت دی تربیت ہو رہی ہے؟ میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے، تواڈا بیٹا تربیت اسلام دی انج حاصل کرے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے او طریقہ دسیا، آپ فرماندے نے جدو تیری بیٹی دا جناب تربیت، میرے محبوب پیغمبر فرماندے نے، وقت ہوے پان دا تربیت حاصل کرن دا، تیری بیٹی دے سامنے او دی ماں سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ جدو بیٹا جناب بولن دے قابل ہو جائے، آقا فرماندے نے او دے سامنے سبحان اللہ الحمدللہ انج دے جملے کیا کرو، حرکتاں صحیح کریا کرو اپنی اولاد دے سامنے۔ اور میرے نبی پاک نے فرمایا، لوگو جدو میاں بیوی آپس اندر خلوت دے اندر جان تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے، بسم اللہ اللہم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا۔ کائنات دے رب، اسی اپنی زندگی دی ازواجی زندگی دی ابتدا اللہ سونے تیرے نام تو کر دے پے دعا پڑھ لین۔ اللہ دے محبوب پیغمبر فرما
فرماندے نے تے جس چیز دے اوتے اللہ پاک دا نام لیا جائے اللہ پاک اس اولاد دے اندر برکتاں نازل کر دیندا ہے، اوتھوں پیدا ہون والی اولاد وی اللہ پاک نیک پیدا کر دیندا ہے۔ جس رب جس جناب چیز دے رب دا نام لیا جائے اس چیز دے اندر کدی دھوکا نہیں ہوندا، تر تربیت دی نا ابتدا ہو رہی ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا عورت امید نال ہووے تے عورت تہجد دی نماز پڑھیا کرے، عورت امید نال ہووے تے عورت پنج وقت دی نماز پڑھیا کرے، عورت امید نال ہووے تے عورت اللہ پاک کول کثرت دے نال دعاواں کریا کرے۔ ایتھے جناب تہجد پڑھنا تے دور دی گل اے، ایتھے ساڈیاں ماواں بھیناں فرضی نماز وی نہیں پڑھدیاں۔ جدوں بیٹا بیٹی پیدا ہون دے قریب ہووے اودوں بہتا اللہ نوں یاد کرنا چاہیدا ہے۔ میرے سونےو نو ماں جدوں ماں اپنے بیٹے نوں جناب اپنے پیٹ اندر اٹھاندی اے، جڑا اثر ماں دا اے اوہی بیٹے تے پیندا اے، جو ماں کھاندی اے اوہی غذا اودی نو ماں بیٹے دی بن کے خوراک جاندی اے، تے بیٹا پڑدا پیا دی کوکھ دے اندر۔ او ماں حلال کھائے گی تے بیٹا وی حلال دے کم کرے گا، ماں پے حلال کھوان گے تے اللہ پاک دے دین دا خادم بنے گا۔ اور میرے سونے اگے تو جو فرمائیے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جدو بیٹا سات سال دا ہو جائے، آپ فرماندے نے کل غلام، جدو تہاڈا بیٹا سات سال دا ہو جائے، پہلے نمبر تے ستاں دنوں دی گل نہ، سات سال تے اگاں لنگ گیا، سات دن دا ہو جائے تے کی کرنا وے؟ حقیقت میرے نبی فرماندے نے تھی پت ہو جائے سات دن دا تے دا حقیقہ کرنا وے، جے بیٹا وے تے دو بکریاں دو بکرے، تے جے بیٹی ہے تے ایک بکرا یا ایک بکری۔ میرے پاک پیغمبر دی سنت تے ذبح کرنی ہے، اور اللہ دے پاک پیغمبر فرماندے نے اودے سر دے بال اتار کے چاندی دے وزن دے برابر صدقہ وی کرنا وے۔ اے میرے محبوب پیغمبر نے فرمایا دا ختنہ کرنا، ختنہ نبی علیہ السلام دی صحیح البخاری دی حدیث ہے، آپ فرماندے نے خمسن من الفطر، پانچ کام فطرت تو نے، ختنہ کرنا، اس طرح لگانا، اپنے بغلاں دے بالاں نو کھیڑنا، ناخن جناب تراشنا، مونچھاں نو تراشنا، فطرت تو جوئے۔ تے میرے محبوب پیغمبر نے کہ اسلام دا حکم تے آ گیا، تے ساڈے منڈیاں نے وڈے وڈے نو رکھے نے کہ نہیں، ہاں ناخن بڑھائے نے، نبی پاک نے فرمایا ناخن تراشنے نے، لیکن ساڈا منڈا کہندا جی نہیں میں الٹ چلنا نبی پاک دے۔ تے جدوں نبی پاک دے اسی الٹ چلاں گے، دین دے الٹ چلاں گے، کوئی دین دے الٹ چلیا سانوں زندگی سکون ملے گا؟ ہو نہیں سکدا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کس شارب، اپنیاں لباں کٹاؤ تے اللہ دے نبی دی سنت نو معاف کرو۔ اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا طریقہ اے۔ او سونےو بیٹیا، بیٹا نیک ہوئے گا، بیٹا نیک ہوئے گا تے جناب پیچھوں تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا۔ آقا فرماندے نے پتر تھی سات سال دے ہو جانو نماز پڑھن دا کہو، دس سال دے ہو جان تے میرے محبوب پیغمبر فرماندے نے انہاں نوں مار کے وی نماز پڑھاؤ۔ اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث میں تواڈے سامنے سنائیے، جناب موسیٰ علیہ السلام دا دور چل رہا ہے، تے جناب موسیٰ علیہ السلام اج گزرے نا، تے قبر دے اندر ایک عجیب ہی سما تے منظر ویکھیا، اگ ویکھیے قبر دے اندر موسیٰ نبی علیہ الصلوۃ والسلام کی دیکھدے نے، قبر دے اندر اگ ہی اگ، تے اللہ پاک نو مخاطب ہو، یا اللہ اگ ایک ہی ماجرا ہے۔ اللہ فرماندے نے موسیٰ واپس آئے گا تے پھر میں تینوں دساں گا۔ جدو جناب موسیٰ علیہ السلام واپس آئے تے او قبر آ نار گلزار بنی ہے، تے اللہ فرماندے نے میرے موسیٰ جاننا چاہنا وے اصل دے اندر اے بندہ جدو دنیا تو گیا سی تے دے بہت بڑے گناہ سن، تے دے مرن تو بعد ایک بچہ اے دے گھر پیدا ہویا، اے دی بیوی امید نال سی جدو اے دنیا تو گیا، بیٹا پیدا ہویا تے انہیں پیدا ہون تو بعد
آج پہلی دفعہ نا زبان چ گل کرنی سیکھی ہے، اج انہیں پہلی وار میرے موسیٰ میرا اپنی زبان وچوں اللہ نام لے آئے تے میں دی جہنم نو جنت بنا دیتا ہے۔ اے دے پوت نے پہلی وار اللہ کے آئے تے میں دی قبر نو جنت بنا دیتا ہے۔ یا ایوہ الناس یا ایوہ الذین آمنو کو انفسکم و اہلیکم نارا۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ شادی ہوئی ہے مالک بن نظر دے نال تے سیدنا انس پیدا ہوئے رضی اللہ تعالی۔ اودو اسلام دے اندر حکم نہیں سی آیا کہ عورت مومن ہوئے تو مشرک دے نال نکاح نہیں کر سکتی، یہ قانون بعد وچ آیا۔ تے جڑا ہے نا مالک سیدنا انس دا والد تے او جناب انس جدوں روٹی کھان دے قابل ہوئے گلاں کرن دے قابل ہوئے تے سیدہ ام سلیم فرماندیاں نے کل الہ الا اللہ، میرا بیٹا ہے میرا بچہ پڑھ، لا الہ الا اللہ کل اشہد ان محمد رسول اللہ۔ تے مالک کہندا ہے اللہ دی بندیے تو میرے بیٹے نو بے دین بنائی جا رہی ہے، باپ دادا دا دین چھڑا کے تے جناب محمد دے دین دی زبان تو گل لا پی جا رہی ہے، او دی شہادت دعا رہی ہے صلی اللہ علیہ وسلم۔ تے سیدہ ام سلیم کہندیاں نے بھلیا لوکا میں تے اللہ دا نام اپنے بچے دی زبان چکوانا چاہنیاں، اے بے دین مالک بن نظر مر گیا ہے باپ دے اندر، او جس بیٹے دی زبان وچوں دنیا دے اندر جدو نے جملہ سکھے تے لا الہ الا اللہ ماں نے کو آئے تے اے بیٹا جوان ہو کے پھر میرے نبی دا خادم رسول بن گیا ہے۔ اے دا نام انس بن مالک رضی اللہ تعالی جن نے 10 سال میرے نبی دی خدمت کیتی ہے، او جن نے زبان چ او جناب جس ماں نے اپنے پوت نو کی سکھایا لا الہ بولی لا الہ۔ تے اج ساڈیاں ماواں انڈیا دیاں گانیاں دے پوز سکھاندیاں نے، پتر پتر پیدا ہویا پتر دا نام رکھنا ہے ساجن، تی پیدا ہوئی ہے تی دا نام انڈیا دی کنجری دے جناب نا تے وے، تے پوت دا نام کی ہے ساجن۔ کل نو جدو جوان ہوئے گا تے بھنا کی کہن گیا سی اپنے سجن نو ملنا ہے، شاباشے تہاڈا مسلمانو تہاڈا نام تہاڈا تہاڈیاں اولاداں دا نواں نام بھی جناب ہندواں تے کافراں تے اداکاراں دے ناواں تے نام ہے، تے نبی پاک نال پیار کدھر گیا، دعویٰ تے پھوکا رہیا نا، پھر آپاں کلمہ چھڑ دئیے لا الہ الا اللہ پڑھنا جڑا سی پڑھنے آ۔ جدو ساڈے نوجواناں دے افکار تے یہود و نصاریٰ نے قبضہ کیتا ہے، میں اگے عرض کیتی ہے نا تمہید دے اندر جس قوم نو تباہ کرنا ہوئے اس قوم دے جواناں تے قبضہ کر لو، قوم خود ہی تباہ ہو جائے گی، تے جدو کسے قوم دے جواناں تے قبضہ کر لیو قوم مک جائے گی۔ تے ساڈے مسلماناں دے نوجواناں دے ذہناں تے یہود و نصاریٰ نے فلماں تے ڈرامے مسلط کر دیتے نے، رب دا واسطہ اے مسلمانوں اپنے جواناں دے ذہناں دے اندر قرآن داخل کرو حدیث داخل کرو، یا ایھا الذین آمنو کو انفسکم و اہلیکم نارا۔ او اے جنوں بچپن اندر ماں نے لا الہ الا اللہ پڑھایا، او پھر بچہ جوان ہو کے جناب انس بن مالک میرے نبی دا خادم بڑھیا، او پھر میں کیوں نہ کہاں او صفت انج انس نے بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے۔ صفت انج اے اوہی انس ہے جدا بچپنا گزریا تے لا الہ پڑھدیا گزریا، صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے، تے سونے آقا شفقت کمال کیتی ہے، کدے مینوں چھڑکے آتے دبایا ہی نہیں، مکی جے آ مدنی جے آ جگ وچ آیا ہی نہیں، اور اللہ ولوں ایسا اخلاق، توجہ، اللہ ولوں ایسا اخلاق
اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے اور انہاں نو بھی آقا سینے نال لایا ہے کنہاں نو جنہ کدے ہس کے بلایا ہی نہیں مکی جے مدنی جے جگ وچ آیا ہی نہیں میرے سنیو میرے مابو پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ سیدہ ام میمونہ رضی اللہ تعالی دے کول جناب جناب انہاں دا پام جایا تے آ کے جناب اپنی خالہ محترمہ دے گھر دے اندر وقت گزاردا پیا اے سبحان اللہ سیدہ میمونہ حضرت عبداللہ ابن عباس تے سیدنا عبداللہ ابن عباس دی عمر جناب 9 سال دیئے فرمان دینے میں کیا میری خال ہے محترمہ انج کرنا میں اپنے وہاں اپنے سونے مابو پیغمبر دی تہجد دی نماز نو ویکھنا چاہنا ماں میں اپنے نبی دی تہجد دی نماز رات دی نماز ویکھنا چاہنا تا میں مہمان بن کے آیا تے سیدہ میمونہ نو ابن مبسوط چھوٹا جیا بچہ ابن عباس تے فرمان دینے میری خال ہے محترمہ جدو اللہ دے پیغمبر تہجد دی نماز پڑھن واسطے اٹھن تے مینوں بھی اٹھا دینا تے اٹھایا تے جناب عبداللہ بن عباس میرے مابو پیغمبر دے نال کھڑا ہو گیا 9 سال دا بچہ ہے تے جناب عبداللہ بن عباس فرمان دینے اللہ دے نبی نے اتنی لمبی تہجد دی نماز پڑھی ہے کہ مینوں نیند آ گئی نماز دے اندر تے نبی پاک نے کان تو پکڑ کے مینوں سیدھا کیتا اور 9 سال دی عمر تربیت ویکھو میرے نبی دے صحابہ دی بچپنے اندر کنج دی ہو رہی ہے تے مینوں وقت اجازت نہیں دیندا ٹائم بھی لنگدا جا رہا ہے میں تواڈے سامنے ایک بڑا خوبصورت واقعہ رکھنا چاہنا وا میرے سونے آخری بات بیان کر کے گل نو ختم کراں تاریخ بغداد دے اندر واقعہ موجود ہے رات دا وقت ہے ایک میاں تے ایک بیوی آپس اندر گفتگو پہ کردے نے خامد بول کر کے کہندا ہے اے میری بیوی میں صبح جہاد تے چلے جانا ہے جہاد تے چلے جاواں گا تو امید دے نالے باپ دے اندر کو بیٹا اللہ دے وے یا بیٹی پیدا ہوئے انج کریاں میری کمائی جڑی ہے اس بیٹے تے بیٹی تے خرچ کر دویں انہاں دی تربیت درست کر دویں تے اللہ پاک تیرا حامی و ناصر میں جہاد تے جانا پیاواں 27 سال گزر گئے نے اے اللہ دا بندہ جہاد تے گیا اج 27 سالاں بعد واپس مڑ کے آ گیا گھرے اپنے گھر دے دروازے تے چلدیاں چلدیاں پہنچیا دروازے تے دستک دتی اے تے اندروں خوبرو نوجوان دروازے تے جناب پہنچیا دروازہ کھولن واسطے ایک پیارا جیا جوان نے تے آ کے اونوں پچھدا ہے کیونکہ غیرت مند مجاہد ہے اوئے تو میرے گھر دے اندر میری غیر موجودگی دے اندر کون رہندا پیا ہے او کہندا بابا جی تسی میرے نال ایویں بحث کیتی جا رہے ہو گھر میرا ہے تے پچھدے پئے ہو کہ تسی کون میرے گھر وچ رہ رہے ہو اکھے جناب نانا دس نہ دس نہ تو میرے گھر دے اوتے قبضہ کیتا ہے تھوڑا جیا شور جڑا وے او بلند ہویا وے تے سارے جناب لوگ اکٹھے ہو گئے پچھوں ایک آواز آئی جناب کون ہو تسی او کہندا جناب میں تے اینی دیر دا جہاد تے گیا سا ہن گھرے اپنے واپس آیا وا تے میرے گھرے نوجوان کون رہ رہے ہے اینی دیر نو امام مالک وقت تے محدث بن والے کہندے نے بابا جی انہاں نال نہ لڑو اے جڑے نوجوان نے ساڈے استاد جی نے تے سی انہاں کول قران دا علم حاصل کرنے آ امام مالک سامنے کھڑے نے ادھر ماں پیچھوں دوڑ دی آئی ہے بیٹا نہ لڑ اس بزرگ نو نام تے پوچھ اخے میرا نام عبد الرحمن فروغ ہے میں 27 سال ہو گئے نے اس تو جناب وقت گزردا آپ پہنچے ہیں کہ میں جہاد تے گیا سا اج غازی بن کے اپنے کھڑے مکھرے مڑیا ماں بیٹے نو ماں نے پیچھے کیتا ہے ماں کہندی ہے او پتر گل سن اے کوئی عام بندہ نہیں اے ہو تیرا باپ عبد الرحمن فروغ ہے جڑا 23 سال ہو گئے نے جہاد تے گیا سی تے اج واپس مڑ کے آیا ماں نو جناب بڑیاں خوشیاں کھویاں خامد عبد الرحمن فروغ بیوی نو ملیا تے نال بیٹے نو مل کے بڑا خوش ہویا تے بیٹے نو ملیا تے چار پائی تے بہ گیا میرے سونے اس تو بعد اپنی بیوی نو عبد الرحمن فروغ پوچھدا ہے دس میری بیگم میں تینوں جڑا مال دے کے گیا ساں کتھے لگایا تے کہندی اے میرے خامد اے میرے سرتاج آرام کرو صبح
ਇੱਕ ਪਾਈ ਦਾ ਮੈਂ 27 ਸਾਲਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਦੇ ਦੇਵਾਂਗੀ। ਇਹ ਜਨਾਬ ਚਲਦਾ ਚਲਦਾ ਇਹ ਜਨਾਬ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚਿਆ, ਬਗਦਾਦ ਦੀ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ, ਤੇ ਉੱਥੇ ਜਨਾਬ ਇੱਕ ਜਵਾਨ ਨੇ ਜਮਾਤ ਕਰਵਾਈ ਹੈ। ਜਮਾਤ ਕਰਵਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਮਿੰਬਰੇ ਰਸੂਲ ਤੇ ਜਵਾਨ ਬਹਿ ਗਿਆ, ਤੇ ਕਦੀ ਜਨਾਬ ਕਾਲਾ ਕਾਲਾ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਕਦੀ ਕਹਿੰਦਾ ਕਾਲਾ ਸਮੇਤੁ ਨਬੀਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਕਦੀ ਕਹਿੰਦਾ ਰਾਈਤੁ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਤੇ ਇਹ ਬਾਬਾ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੋਇਆ, ਬੜਾ ਖੁਸ਼ ਹੋਇਆ, ਬੜਾ ਹੀ ਖੁਸ਼ ਹੋਇਆ। ਲੋਕ ਕਤਾਰਾਂ ਬਣ ਕੇ ਕਾਪੀਆਂ ਪਿੰਸਲਾਂ ਲੈ ਕੇ ਇਸ ਜਵਾਨ ਦੀਆਂ ਜ਼ੁਬਾਨੀ ਪੜੀ ਹੋਈਆਂ ਹਦੀਸਾਂ ਲਿਖੀ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਨੋਟ ਕੀਤੀ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਇਹ ਜਵਾਨ ਜਮਾਤ ਕਰਵਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਹਦੀਸ ਦਾ ਸਬਕ ਪੜ੍ਹਾ ਰਿਹਾ ਵੇ। ਇਹ ਕਹਿੰਦਾ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਫਾਰੂਕ ਮੈਨੂੰ ਖੁਸ਼ੀਆਂ ਇੰਨੀਆਂ ਖੋਈਆਂ, ਖੁਸ਼ੀਆਂ ਖੋਈਆਂ, ਇਤਨੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਖੋਈਆਂ। ਮੈਂ ਨਾਲ ਤੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਇਹ ਕਿੰਨਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਬੇਟਾ ਏ ਜਿਹਦੀ ਤਰਬੀਅਤ ਇਤਨੀ ਬੁਲੰਦ ਵੇ, ਉਹਦਾ ਕਿੰਨਾ ਮਾਂ ਬਾਪ ਕਿਸਮਤ ਵਾਲਾ ਹੋਏਗਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਬੇਟੇ ਦੀ ਤਰਬੀਅਤ ਇਤਨੀ ਪਿਆਰੀ ਹੋਈ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਦਾ ਬੇਟਾ ਦੀਨ ਦਾ ਆਲਮ ਬਣ ਗਿਆ। ਔਰ ਨਬੀ ਦੀਆਂ ਹਦੀਸਾਂ ਪੜ੍ਹ ਪੜ੍ਹ ਕੇ ਜ਼ੁਬਾਨੀ ਸੁਣਾਈ ਜਾ ਰਿਹਾ, ਆਕਾ ਦੀਆਂ ਹਦੀਸਾਂ ਸੁਣਾਈ ਜਾ ਰਿਹਾ, ਤੇ ਖਾਤਮੇ ਦੀਨ ਬਣ ਗਿਆ। ਅੱਗੋਂ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਮੈਨੂੰ ਇਹਦੇ ਬਾਰੇ ਇਲਮ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਫਾਰੂਕ ਪੁੱਛਦਾ ਯਾਰ ਦੱਸ ਨਾ ਇਸ ਆਲਮੇ ਦੀਨ ਦਾ ਤਾਰਫ, ਇਹ ਕਿਹਦਾ ਬੇਟਾ ਵੇ, ਇਹ ਕਿਹਦਾ ਕਿਸਮਤ ਵਾਲਾ ਬੇਟਾ ਏ, ਇਹਦਾ ਬਾਪ ਤੇ ਦੀ ਅੰਮਾ ਕਿੰਨੀ ਕਿਸਮਤ ਵਾਲੀ ਏ ਜਿਹਦਾ ਜਨਾਬ ਪੁੱਤਰ ਦੀਨ ਦਾ ਖਾਤਮੇ ਤੇ ਆਲਮ ਹੈ। ਤੇ ਉਹ ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਮੈਨੂੰ ਇੰਨਾ ਤੇ ਇਲਮ ਨਹੀਂ, ਬਸ ਇੰਨਾ ਜਾਣਨਾ ਵਾ ਇਹ ਸਾਡੇ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਨੇ, ਇਮਾਮੇ ਰੁਬੀਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਇਹ ਸਾਡੇ ਉਸਤਾਦੇ ਮੁਹਤਰਮ ਨੇ, ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਕੋਲ ਹਦੀਸ ਦਾ ਇਲਮ ਪੜ੍ਹਨੇ ਆ। ਇਮਾਮੇ ਮਾਲਕ ਤੇ ਇਮਾਮੇ ਅਹਿਮਦ ਜੈਸੇ ਵਕਤ ਤੇ ਮੁਹੱਦਸ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਇਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸ਼ਗਿਰਦੀ ਅੰਦਰ ਬੈਠ ਕੇ ਹਦੀਸਾਂ ਲਿਖਦੇ ਨੇ, ਬਸ ਇਹਨਾਂ ਤੇ ਤਾਰਫ ਕੋਈ ਨਹੀਂ। ਬਸ ਇਤਨੀ ਗੱਲ ਜ਼ਰੂਰ ਏ ਕਿ ਇਹਨਾਂ ਦਾ ਵਾਲਦ ਕਈ ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਜਿਹਾਦ ਤੇ ਗਿਆ ਹੋਇਆ ਵੇ, ਤੇ 27 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨੇ ਹਲੇ ਤੱਕ ਵਾਪਸ ਨਹੀਂ ਆਇਆ। ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਪ ਦਾ ਨਾਮ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਫਾਰੂਕ ਹੈ। ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਫਾਰੂਕ ਕਹਿੰਦਾ ਜਦੋਂ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚੋਂ ਮੇਰਾ ਨਾਮ ਗੂੰਜਿਆ ਤੇ ਛਣ ਕਰਕੇ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਹੰਝੂ ਨਿਕਲ ਆਏ, ਓਏ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਓਏ ਤੂੰ ਤੇ ਘਰ ਦਾ ਪਤਾ ਹੀ ਨਾ ਕੀਤਾ, ਤੇਰੇ ਜਾਣੇ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਨੇ ਤੈਨੂੰ ਬੇਟਾ ਦਿੱਤਾ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਉਹਨੂੰ ਆਲਮੇ ਦੀਨ ਵੀ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਹੁਣ ਖਰੇ ਆਏ ਨੇ ਤੇ ਜਨਾਬ ਅੱਬਾ ਬੇਗਮ ਪੁੱਛਦੀ ਏ ਹਾਂ ਲਵੋ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਹਿਸਾਬ। ਇਹ ਖਾਵਤ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਕਹਿੰਦਾ ਏ ਬੀਬੀ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਮੇਰੀਆਂ ਦੌਲਤਾਂ ਜਿੱਥੇ ਤੂੰ ਲਗਾਈਆਂ ਨੇ ਮੈਂ ਵੇਖ ਕਰਕੇ ਆ ਗਿਆ ਵਾਂ, ਬੀਬੀ ਤੂੰ ਤੇ ਮੇਰਾ ਸਤਾਰਾ ਹੀ ਬੁਲੰਦ ਕਰ ਦਿੱਤਾ ਵੇ, ਮੇਰੇ ਜਾਣੇ ਤੋਂ ਬਾਅਦ ਬੇਟਾ ਹੋਇਆ ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਤੂੰ ਉਹਨੂੰ ਆਲਮੇ ਦੀਨ ਬਣਵਾਇਆ। ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਦੀਨ ਦਾ ਖਾਦਮ ਬਣਵਾਓ, ਆਪਣੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਆਲਮੇ ਦੀਨ ਬਣਾਓ, ਉਹ ਜਦੋਂ ਮਰਾਂਗੇ ਤੇ ਕੰਮ ਅਜ਼ ਕੰਮ ਦੁਆ ਹੀ ਕਰਨਗੇ ਮੇਰੇ ਸੋਹਣਿਓ। ਅੱਜ ਤੇ ਮਰਿਆ ਹੋਇਆ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਵੀ ਕਿਸੇ ਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ, ਓਏ ਸੋਹਣਿਓ ਪੁੱਤਰ ਹੋਵੇ ਨੇਕ ਹੋਵੇ, ਚਲੋ ਜੁੰਮੇ ਤੇ ਜੁੰਮੇ ਕਬਰ ਤੇ ਖੜਾ ਹੋ ਕੇ ਔਲਾਦ ਦੀ ਤਰਬੀਅਤ ਚੰਗੀ ਕਰੋ, ਤੇ ਕੰਮ ਅਜ਼ ਕੰਮ ਇਹ ਜੁਮਲੇ ਕਵੇਗਾ ਅੱਲਾਹੁਮਾ ਗਫਿਰ ਲੈ ਹਈਏਨਾ ਵਾ ਮਈਏਤਨਾ ਵਾ ਸ਼ਾਹਿਦਨਾ। ਓਏ ਬੇਟਿਆਂ ਦੀ ਤਰਬੀਅਤ ਕੁਰਾਨ ਵਾਲੀ ਕਰੋ ਤੇ ਫਿਰ ਇਮਾਮੇ ਰੁਬੀਆ ਬਣਦੇ ਨੇ, ਦੀਨ ਵਾਲੀ ਕਰੋ ਤੇ ਜਨਾਬ ਫਿਰ ਜਨਾਬ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇਮਾਮ ਬਣਦੇ ਨੇ। ਓਏ ਸੋਹਣਿਓ ਜੇ ਫਿਲਮਾਂ ਤੇ ਡਰਾਮੇ ਵਿਖਾਓਗੇ ਤੇ ਕੰਜਰ ਤੇ ਬਣਨਗੇ, ਲੇਕਿਨ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਦੁਆ ਕਦੀ ਨਹੀਂ ਮੰਗਣਗੇ। ਜੇ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੇ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰੀ ਔਲਾਦ ਮੈਨੂੰ ਯਾਦ ਰੱਖੇ ਦੁਆਵਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਜੇ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਮੇਰੀ ਬੇਟੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰਿਆ ਕਰੇ, ਮੇਰੀ ਬੇਟੀ ਮੇਰੇ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਕਵੇ ਵਾ ਰੱਬਾ ਨਗ ਫਿਰ ਲੀ ਵਾਲੀ ਵਾਲੀ ਦਈਆ, ਮੇਰਾ ਬੇਟਾ ਕਬਰ ਤੇ ਆ ਕੇ ਕਵੇ ਰੱਬਾ ਨਗ ਫਿਰ ਲੀ ਵਾਲੀ ਵਾਲੀ ਦਈਆ, ਫਿਰ ਆ ਜਾ ਆ ਜਾ ਆਪਣੀਆਂ ਬੇਟਿਆਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਪੜਾ ਹਦੀਸ ਪੜਾ। ਜਦੋਂ ਬੇਟਾ ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਦਾ ਇਲਮ ਰੱਖਣ ਵਾਲਾ ਹੋਏਗਾ ਤੇਰੇ ਜਾਣ ਦਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਮੁੱਲ ਪੈ ਜਾਏਗਾ, ਤੇਰਾ ਰੱਬ ਵੀ ਕਵੇਗਾ ਉਹ ਮੇਰੇ ਬੰਦੇ ਹੈ ਤੇ ਤੂੰ
گناہگار سیں لیکن تیری تھی پوت نے تیری بخشش دی دعا کیتی ہے والے والدیا پڑھی والے والدیا ربنا اغفر لی والے والدیا اللہ سونا فرمائے گا جب تیری اولاد نے تیری بخشش دی دعا کیتی وے جا تو ہے تے بڑا ظالم سیں ہے تے بڑا عجیب سیں جب تیرے پتر تی دی بخشش منگن دی وجہ تو میں تیری قبر نار نو گلزار بنا دیتا ہے لیکن بنے گی ادو نار گلزار جدوں اسی اپنی تیاں پت دی تربیت اسلام والی کران گے جدوں فلماں ڈرامیاں تے لا گئے تے نہ دعاواں کو نہیں کرنیاں دعاواں او نہیں کرنیاں نے جنہ قرآن حدیث پڑھیا ہویا تے تیرے واسطے دعا منگن گے اللہ پاک کڑو دعا ہے اللہ سن سارے ان قرآن اور حدیث والا بناوے اور میاں شفاق صاحب و دیگر میرا برا کرال تو آیا ماشاءاللہ اور دیگر احباب میں دیکھ رہے ہیں بڑی محبت تے محنت نال تشریف لے آندے نے اللہ پاک میرے دوستاں دی محنت اور کوشش نو اپنی بارگاہ اندر منظور فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین